السلام علیکم دوستو، آج شاکر سائیں دی ایک غزل پیش کرے سوں۔ غزل پیش خدمت ہے۔ اساکو چھوڑنا ہاوی سہارا کیوں ڈتا ہاوی، اساکو چھوڑنا ہاوی سہارا کیوں ڈتا ہاوی، جنیت وچ بھنور ہاوی کنارہ کیوں ڈتا ہاوی، سجن تیں آکھیا ہاج تیری قسمت جگا دے سوں، سجن تیں آکھیا ہاج تیری قسمت جگا دے سوں، مقدر میرے کو نقلی ستارہ کیوں ڈتا ہاوی، اساں تے کو چتایا ہاج جدائی تیری نہ سہ سوں، اساں تے کو چتایا ہاج جدائی تیری نہ سہ سوں، وچھوڑے دا اے صدمہ ول دوبارہ کیوں ڈتا ہاوی، جے کنجوسی تیری اج کل ارادے کولوں ودھ گئیے، جے کنجوسی تیری اج کل ارادے کولوں ودھ گئیے، گنہگاراں کو رحمت دا اشارہ کیوں ڈتا ہاوی، اساں عمراں گزاری ہے کھلی اکھ دے اصولاں تے، اساں عمراں گزاری ہے کھلی اکھ دے اصولاں تے، جگارے وچ نہیں ملدا جگارہ کیوں ڈتا ہاوی، تو شاکر جاندا ہاں میں اساڈے ظرف دی فطرت، تو شاکر جاندا ہاں میں اساڈے ظرف دی فطرت، نظر دے لائق نہ ہاسے نظارہ کیوں ڈتا ہاوی، اساکو چھوڑ نہ ہاوی سہارا کیوں ڈتا ہاوی۔